الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان للمشركين أن يعمروا مساجد الله شاهدين على أنفسهم بالكفر أولئك حبطت أعمالهم وفي النار هم خالدون إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين أجعلتم سقاية الحاج وعمارة المسجد الحرام كمن آمن بالله واليوم الآخر وجاهد في سبيل الله لا يستوون عند الله والله لا يهدي القوم الظالمين آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب اللہ. جنہاں نے درود شریف پڑھیا ہے وہ بھی پڑھو، جنہاں نہیں پڑھیا وہ بھی پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی مکین قلوب المؤمنین. حمد و ثنا اور درود مصطفیٰ لہ تحیت و ثناء بعد. معزز سنی حنفی حق مسلک رکھنے والے مسلمان بھائیوں، بزرگوں، دوستوں، بالخصوص علماء کرام، سادات عظام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اے تے گڈی وچ جڑا ٹافیاں ویچنا ہوندا ہے نا یا دوائی، وہ بھی یہ مسئلہ دسدا ہے کہ اسلام دا جواب دینا سنت ہے. اللہ تعالی دی پاک بارگاہ دے اندر دعا ہے، مولا کائنات جل وعلا صدقہ اپنے پیارے محبوب مالک یوم النشور سبحان اللہ مجسم نور صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دی آمد
حضور دے محاسن و کمالات و معجزات، کملی والے حبیب دی شان رسالت، نفس قدسیہ دا اج دی اس مبارک محفل جدا اہتمام برادر اکبر پیر سید محمد آصف حسین شاہ صاحب بخاری مدذلہ نے فرمایا ہے، اللہ تعالی انہاں دے اہتمام ساڈی حاضری نو اپنے پاک دربار دے اندر قبول فرمائے، دنیا دے اندر ساڈے واسطے ہدایت دا اور آخرت دے اندر نجات اور بخشش دا ذریعہ بنائے، زندگی کامل اسلام والی، موت کامل ایمان والی، قبر پاک نبی سرکار دی زیارت پہچان والی، اور حشر سرکار دی شفاعت اور جنت والا عطا فرمائے۔ یار میرا ساہ نہ پیے، پیندا پیا، اینو تھوڑا جا میٹھا کر، تھوڑا سوکھا کر، روزانہ بول بول کے ساڈی تے بولتی بند ہوئی۔ یار اوریجنل ہوئے یا دوسرا ہوئے، ساتھ نہ کھچے میرا، میں قریب کر لینا، مہربانی۔ دوستو بزرگو، میلاد النبی صلی اللہ تعالی علیہ وسلم دی محفل ہے، تو میں میلاد والے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دی سرکار دے اسلام دین دی ایک گل نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی زندگی مبارک اور حضور دی سیرت طیبہ تو سناواں گا۔ صرف ایک گل سنانی، صرف ایک گل۔ حضور دی مبارک زندگی بڑی وسیع ہے، شاید میں تھوڑے جے وقت دے اندر حضور دی او ایک گل بھی پوری نہ بیان کر سکا، صرف جنہ ایک سمجھ ہے بوجھ ہے انہاں ایک سناواں گا۔ دعا کرو اللہ تعالی مینوں شرح صدر نال بیان دی توفیق عطا فرمائے۔ تساں ذوق رکھو گے، توجہ نال بیٹھو گے، دھیان نال سنو گے، انشاء اللہ العزیز ایمان والےاں دے دل ٹھر ٹھر جان گے۔ کہ مینوں امید ہے کہ کوئی منافق ایتھے ہونا ہی نہیں۔ میلاد شریف دی محفل ہے، پھر سیداں پاکاں نے پکائی ہے، بنائی ہے، ادھروں پھر ہے بھی سید پیر جلال الدین شاہ صاحب دی اولاد ہوے تے پھر حق دین والی ہوے۔ اولاداں تے بڑیاں ہوندیاں نے، حق نصیباں والیاں نوں ہی نصیب ہوندا ہے۔ یہ گل بھی کچھ حق دے حوالے نال ہی ہے۔ جیڑے سنگی استاد صاحب قبلہ نو سندے نے انہاں واسطے میں اتنا کہہ دیاں گا کہ جیڑا او موضوع ہے نا، محبت کی دو اقسام، اے اس موضوع دا سمجھو۔ او جڑی آیت مبارکہ او دے پڑھی گئی ہے، کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اے اس آیت دا تانوں اے دے نال شان نزول سمجھ آ جائے گا۔ سمجھو اے جڑا میں بیان کرنا ہے اے اس موضوع دی تمہید ہے۔ سمجھو اللہ تعالی نے اپنے پاک محبوب سرکار نو دنیا دے اندر مبعوث فرمایا۔ رب خود ہی فرماندا ہے
هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق. سبحان اللہ. اساں فرمایا او ذات اللہ جس نے اپنا رسول مبعوث فرمایا کادے نال، فرمایا دین دے کے، حق دے کے. ارسل رسولہ بالہدی ودین الحق، رسول بھیجیا ہدایت دے کے تے نالے حق دے کے. لیظہرہ علی الدین کلہ، تاکہ میرے نبی دا دین سارے دیناں دے اتے غالب ہو جائے. وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا، فرمایا اللہ دی گواہی بتھیری ہے، کسی اور دی گواہی دی لوڑ ہی نہیں. ووٹ گواہی ہوندا نا، اللہ فرماندا ووٹاں دی لوڑ ہی نہیں. وَكَفَى بِاللَّهِ شَهِيدًا، کسی اور نو پوچھن دی لوڑ ہی نہیں کہ اسلام تخت تے آنا چاہیے کہ نہیں، تہاڈا کی مشورہ ہے، لے آئیے کہ نہ لے آئیے. اللہ فرماندا ہے جدوں رب نے فرما دیتا ہے لیظہرہ علی الدین کلہ، اساں بھیجیا ہی غالب کرن واسطے وے، تے پھر کفا باللہ شہیدا، گواہی اللہ دی بڑی ہے، کسی اور نو پوچھن دی لوڑ ہی نہیں. ادھر ویکھو میرے پاک نبی جڑا دین حق لے کے آئے، اس ویلے حضور سرکار نو جنہ لوگاں دا سامنا کرنا پیا، میرے کملی والے حبیب بنو ہاشم خاندان چوں سن، قریش قبیلہ سی، حضرت سیدنا اسماعیل ذبیح اللہ دی اولاد وچوں سن. حضور کلے ہی ابراہیم پاک دی اولاد نہیں سن، اوتھے مکہ شریف دے اندر پیدا ہوئے. حضور دے خاندان قبیلے والے رشتہ دار برادری او سارے ابراہیم علیہ السلام دے خاندان سی، خلیل اللہ پاک دی ہوئی اولاد سی. او ساری انہاں دے وچوں کوئی اسحاق پاک دی اولاد سن، کوئی اسماعیل پاک دی اولاد سن، کوئی تیسرے بھی ہے سن. برادری الغرض کملی والے حبیب سرکار دی ہے سی، سارے ہی سن، لیکن حق اللہ نے عبداللہ دے بیٹے پاک محمد نو عطا فرمایا. میرے پاک نبی نے اللہ تعالی دی وحدانیت، اپنی رسالت دا اعلان فرمایا، لوگاں نو دعوت دیتی، دین حق جنوں اللہ فرما رہا ہے او دے ول بلایا، لوگو دوزخ تو بچ جاؤ، جنت دے راہ تے آ جاؤ. میرے سونے حضور نے جدوں اے دعوت پیش فرمائی، اس ویلے دعوت سنن تو بعد میرے کملی والے حبیب سرکار دے ہی برادری دے لوگ جیڑے ابراہیمی سن، پاک ابراہیم دی اولاد سن، پاویں اسماعیل پاک دے ذریعے، پاویں حضرت اسحاق علیہ السلام دے ذریعے اولاد سن پیارے ابراہیم دی، قبیلہ خاندان بھی حضور دے، بنو ہاشمی نے، اتوں قریشی نے، سب کچھ ہے، مگر میرے کملی والے حبیب دا اعلان سن کے تے انہوں نے آکھیا لے اے نواں ہی آ گیا. اج تک اسی یہ گلاں نہیں سنیاں. اینی دنیا ہے او ساری کافر ہے، کلے ہی جڑا ہدایت والا ہے. انہاں دا ذرا حکا پانی بند کرو نا تے انہاں نو آپ ہی سمجھ آ جائے گی کہ کنج انج دیاں گلاں کری دیاں نے. انہاں نو پتہ نہیں اسی سرداریاں والے ہاں، حکومتاں والے ہاں، طاقتاں والے ہاں، پنچایتاں تے فیصلیاں والے ہاں، جاگیراں تے ہیرے جواہرات دے خزانے رکھن والے ہاں، بڑے بڑے وقت دے اسی تاجراں
انہاں نو پتہ نہیں کنہاں دے خلاف گل پیا کردا ہے. 4 غریب نال لے کے بلال ورگے تے ہن سانو للکارے گا. ساڈی گنتی ویکھے, ساڈا ٹور ٹپا ویکھے تے انہاں نو سمجھ آئے کہ اسی کون لوگ ہاں. اسی جدی پشتی سردار. ساڈے کول لوگ ہی پنچایتاں لے کے آوندے نے فیصلے واسطے. ساڈے کول لوگ ہی پنچایتاں لے کے آوندے نے فیصلے واسطے. ساڈے نال مقابلہ پہ لاندا ہے. میرے پاک حبیب سرکار نے چونکہ آپ دی نگاہ احکام الحاکمین وال سی, آپ دے کول ہدایت کل جہاناں دے خالق کائنات بادشاہ دی سی. میرے پاک نبی دے کول خزانیاں دا اختیار کل کائنات دے خزانیاں نو پیدا کرنے والے دا سی. توجہ ہے. میرے نبی جاندے سن جدے نال ساڈی لگی ہے نا او دے سارے خزانے چوں پورا خزانے دا ادھر آیا تے آکڑن دے نے تے ساڈی تے او دے نال یاری ہے جنے سب کچھ بنایا ہے. جے انہاں نو اینا مان ہے اینے سارے تے سانو کل خزانیاں دے اوتے کنا ہوئے گا بھلا. اے نگاہ دی گل ہے, یقین دی گل ہے. میرے مدینے دے تاجدار نے ہدایت دا پیغام جاری رکھیا. جدو حضور نے پیغام جاری رکھیا او لوگ جڑے نے او آندے سن اوپریاں گلاں نے, نویاں گلاں نے, پہلی باری سنیاں نے, اسی پیو دادیاں تو انج لگے آنے ہاں, اے ہوئی رسم و رواج اے ساری دنیا ایک پاسے وے دی کلے دی پیروی کریے. اللہ دے محبوب کول ایک ہی پیغام سی, لوگو تساں تھوڑے ہو یا بہتے ہو, جدی پشتی لگے آندے ہو یا جویں بھی تہاڈا رب نال معاملہ ہے, اساں صرف اینی گل کر سکنے ہاں کہ اگر نجات اور بخشش ہے تے ایسے راہ نالے دے تو باہر نجات نہیں جے ملنی تانوں. تساں پاویں خزانیاں دے سردار ہو, پاویں تہاڈے فیصلے منیندے نے, سانو اس گل نال غرض نہیں. اساں تانوں پیسیاں نال امیر بنان نہیں آئے, اللہ دی رضا تے جنت دا حقدار بنان آئے ہاں. تہاڈے خزانے تانوں جنت نہیں دین گے, میں محمد دی تابعداری جنت عطا فرمائے گی. یہ ساریاں گلاں تے ایک پاسے سن. اس ویلے پھر ایک خاص ماحول سی جڑا میں اصل او ایک گل سنانا چاہنا. وہ خاص ماحول اے سی کہ ہے بھی بنو ہاشم, ہے بھی قریشی خاندانی برتری انہاں کول ہے, حق نہیں. خاندانی برتری انہاں کول بھی ہے, ہاشمی بھی نے. انہاں کول سی دنیا دی عظیم ترین مسجد, دنیا کائنات دا عظیم ترین حصہ. تساں جی سنو, میں انہاں نال بہتے بندے نے جنہاں نوں جمعہ پڑھانا بغیر سپیکر دے. میں اپنا بیڑا گرک کرانا آیا. تسی بیٹھو جنہ خلل پاؤ, بہ جاؤ. تانوں آواز آ رہی ہے کہ نہیں؟ کچھ میری آ جائے گی, کچھ اے دے ذریعے آ جائے گی. اینوں نیڑے کرنا تے مینوں تکلیف ہوندی. دنیا کائنات دا توجہ ہے. تساں مینوں سننا ہے یا سپیکر نو؟ نہ مینوں سنو نہ سپیکر نو سنو, تساں نبی دا دین سنو. توجہ نال بولو سبحان اللہ. اکبر. ادھے گھنٹے بعد میں پیا بس کراں گا, میں 4 گلاں سنانیاں نے. توجہ نال بولو سبحان اللہ. ادھر ویکھو, خاندانی برتری رکھدے نے برابر دی, پیو دادے ایک نے. خاندانی برتری دے نال انہاں دے کول
انتظام دنیا کائنات دی عظیم ترین مسجد، روئے زمین دا عظیم ترین خطہ جنوں حرم بنایا ہے اللہ نے باب آدم دی آمد نال ہی۔ رب نے جدو زمین بنائی ہے، زمین بنان تو پہلا بھی اس سمت نو، اس خطے نو میرے پاک پروردگار نے مقدس اور عظیم تے شرافت والا بنایا سی۔ سبحان اللہ سبحان اللہ اس مسجد پاک دا نظام اس مسجد پاک دا نظام میرے سونے نبی دے رشتہ دار سکے لگدے سن، سکے کوئی چاچا لگدا سی سکا، کوئی چاچا لگدا سی برادری وچوں، اے جے پنڈاں دا ماحول ہوندا ہے، او بھی چاچا برادری دے جننے ہوندے نے سارے چاچے ہوندے نے، تاں تے پنڈاں وچ کوئی شرم لحاظ ہوندا ہے، شہر وچ کوئی چاچا نہیں ہوندا تے کوئی ڈکن والا بھی نہیں ہوندا، سمجھ آئی نا؟ ٹاؤناں والی اولاد تے پنڈاں والی اولاد وچ یہی فرق ہوندا ہے، سمجھنا ذرا۔ پر اللہ معافی دے اج کل دے چاچے تو بھی، جدو چاچا آپ ننگی فلم ویکھے گا تے بھتیجے دا کی بنے گا بھائی؟ سمجھنا ذرا۔ انہاں لوگاں کول سی مسجد حرام دا انتظام۔ جدو میرے نبی نے دین حق بیان فرمایا، اسلام پیش فرمایا، اللہ دی ہدایت وال بلایا، اللہ دی غیرت وال بلایا، اللہ دی توحید وال بلایا، اللہ دی عبادت وال بلایا، اللہ دی پہچان معرفت وال بلایا، اللہ دے پاک رسول دی اطاعت وال بلایا، قرآن مجید کلام خدا دی تابعداری وال بلایا، اللہ تبارک و تعالی دی بنائی دنیا زمین دے اندر اللہ دی مرضی دے مطابق جین دے ول سکھان دا نبی پاک نے پیغام سنایا، تے اے دے مقابلے دے اندر جدوں حال بن گیا، پہلا تے انہاں ترجیح نہ دیتی، پھر نبی سونے نال جدوں کچھ لوگ رل گئے 200-400 بندہ، تے او لوگ ہی کہن لگے، انہاں کہا اچھا انہاں دی تے جماعت بن چلی ہے، انہاں پھر تانا مارنا اس انداز وچ سناواں۔ جدوں جنگ بدر ہوئی نا، حضرت عباس قید ہوئے تے انہاں آکھیا نبی پاک دے صحابہ نو، اس ویلے حالے مسلمان جو نہیں سن ہوئے، انہاں آکھیا کیڑا حق لئی پھر دے جے، کیڑا دین ہے تواڈے کول؟ اللہ دے گھر دی انتظامیہ تے اسیاں۔ سبحان اللہ سورۃ توبہ آیت نمبر 17 18 19 20 21 لگا جا۔ انہوں نے صحابہ کرام نو تانا ماریا، وہ قید ہو گئے نا، تو انہاں سوچیا بھی انہاں نو ہن پلپنا کریے۔ یار مسجد حرام دا انتظام ساڈے کول ہے، لوگ مسجد نو آباد اساں رکھیا ہویا ہے، دنیا کائنات دے لوگ حج عمرہ کرن آوندے نے، کعبے دا طواف کردے نے، انہاں نو پانی اساں پیانے ہاں، انہاں دی خدمت کرنے ہاں، انہاں دے میزبان بننے ہاں۔ اوے جدوں بیت اللہ دا انتظام ساڈے کول ہے، اے دا مطلب ہے اللہ ساڈے تے راضی ہے، تواڈے کول کی ہے؟ اللہ اکبر، بڑی گل ہے سونا، بڑی گل ہے۔ چھوٹیاں موٹیاں مسیتاں دی تے گل ہی نہیں نا جی، اے مسجد حرام دی گل ہون رہی ہے، بیت اللہ دی گل ہون رہی ہے۔ انہوں نے آکھیا توجہ یار کی تسی ادھر ادھر بہ جا ایک تھاں آرام نال، سارے تیرے ول ویندے نے، میں انہاں نوں کی سناواں؟ تسی بھی فدو جے۔ سبحان اللہ سبحان اللہ۔
جڑا اج تک تیرے کو نہیں بنیا اج بنا لے گا 2 منٹاں تو پھر کے ادھر ادھر. مسجد حرام دنیا دی عظیم ترین مسجد. انہاں کیا او انتظامیہ اساں صدر اسی سیکٹری اسی خزانچی اسی نائب صدر اسی نائب سیکٹری اسی تواڈے کول کی ہے؟ اللہ دے گھر دا طواف کرن آن والیاں دے خادم اسی، کعبے دا طواف کرن والیاں نو آب زمزم پیان والے اسی، پانی بھر بھر کے لیا کے مسجد حرام وچ رکھن والے اسی، اللہ دا گھر تے اساں چلایا ہویا ہے تے تواڈے کول کی ہے جدے تے مان کر کے تے ساڈے نال لڑن آ گئے ہو؟ انہاں قریشیاں جدوں نبی پاک دے یاراں نو ایک گل کیتی تے دین نو بھیجن والا رب پروردگار او دی غیرت نو حق والیاں دے اوتے آن والا تانا گوارا نہ ہویا، رب نے قرآن نازل فرما چھڑیا. انہاں کی آخیا سی مسجد دا انتظام ساڈا ہے، مسجد حرام ہے، حرم ہے، حرم دی خدمت گزار اسیاں تے تواڈے کول کی ہے؟ اللہ تعالی نے قرآن اتاریا فرمایا ما کان للمشرکین ان یعمروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم خالدون. سونے پروردگار نے انہاں لوگاں دا جواب اپنی طرفوں نازل فرمایا مشرکاں دا ایک کوئی حق نہیں بندا اللہ دیاں مسجداں نو اللہ دیاں مسجداں نو آباد کردے رہن اس حال دے اندر کہ او اپنے کفر دے اوتے قائم ہون، اپنے کفر دے اوتے قائم رہ کے اللہ دے گھراں نو ہے مسجد حرام دی گل سی پر رب سونے نے مساجدہ فرمایا اللہ دیاں مسجداں نو آباد کرن اے کردے رہن انہاں دا حق کوئی نہیں. اولئک حبطت اعمالہم انہاں نے کفر سے قائم رہ کے اپنا ہر خیر والا کام برباد کر لیا ہے. اے او لوگ نے جنہاں دیاں خیر والیاں او نیکیاں کعبے دا طواف کرن والیاں نو پانی پیانا او حرام شریف دے اندر آن والیاں دی میزبانی کرنا. رب فرماندا ہے میرے نبی دے دین دین تو بعد قائم رہنا کفر تے انہاں دے کفر تے قائم رہن نے انہاں دی ہر نیکی نو برباد کر چھڈیا ہے. وَفِي النَّارِ هُمْ خَالِدُونَ. دوزخ دے اندر ہمیشہ رہن والے نے. انما اگے میرے پروردگار نے فرمایا انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین. سونے رب العالمین نے انہاں لوگاں نو صاف فرما دیتا اے مشرکو اے جیڑی گل کیتی ہے تساں اساں مسجد حرام دا انتظام سنبھالن والے اساں ایتھے جناب خدمتاں کرن والے تے تساں کون ہوندے جے ساڈے نال لڑن والے. اللہ تعالی نے فرمایا بے شک حق صرف انہاں دا ہی ہے مسجداں نو آباد کرن دا جنہاں دے دل وچ اللہ دا ایمان ہے آخرت تے بھی ایمان ہے اور نمازاں رب دیاں قائم کردے نے نالے زکاتاں دیندے نے. وڈی گل اے وے ڈر بھی رکھدے نے تے صرف اللہ دا رکھدے نے.
اللہ دا ڈر اپنے دل دے اندر رکھ دے نے فعسا اولائکا رب فرماندا ہے تساں ویکھو گے اے ہوئی ہدایت والے جڑے نے اے ہوئی ہدایت والے نے اے ہوئی ہدایت والے نے اے ہوئی ہدایت والے نے انہاں لوگاں نے ہدایت دے مقابلے دے اندر اللہ دے احکام دے مقابلے دے اندر مولا دے پیغام دے مقابلے دے اندر اللہ دے قرآن دے مقابلے دے اندر محبوب رحمان دے مقابلے دے اندر اپنا مسجد نو آباد کرنا مسجد دی صفائی کرنا نمازیاں دی ضرورت دا خیال کرنا اپنا طواف کرن والیاں نو پانی پیانا انج دے جڑے او کم کردے سن انہاں نو انہاں نے ہدایت دے ربی دے مقابلے دے اندر لیا اور نبی دے یاراں نو تانا ماریا رب سونے نے ہدایت وال توجہ کرائی او مسیتاں دے انتظام بعد وچ نے پہلا دل تے نور ہدایت نال روشن ہونا چاہیے کیا بات ہے واہ قرآن کا سادات سبحان اللہ سبحان اللہ غور فرماؤ ایڈی عظیم مسجد دے علمبردار ایڈی عظیم مسجد دی کمیٹی دے صدر ایڈی عظیم مسجد دی کمیٹی ہے بھی نبی دا خاندان نبی دا خاندان ہے مگر نبی دی ہدایت نو ٹھکرا کے مان پیا کردا ہے اپنے قبیلے تے مان پیا کردا ہے مسجد دی خدمت تے رب سونے نے فرمایا برباد ہو گئے تواڈے سارے عمل تانوں خاندان مسجد دی خدمت اے سارے کچھ نے اودوں ہی کم دینا سی جدوں نبی دی ہدایت دے پیروکار بن جاندے سبحان اللہ سبحان اللہ کادے پیروکار بن جاندے بولو تے صحیح نا نبی دی ہدایت دے جاہلیت دے وچوں نکل جاندے نبی جاہلیت جو کڈ کے ہدایت دین آیا ہے تے تساں جاہلیت وچ رہ کے تے مسیتاں دی خدمت دا مان پہ کردے ہو اس عسا اولئک ان یکونوا من المہتدین ان قریب ویکھو گے تساں اسا جنہاں دے دل وچ ایمان وسیا مسیت بھی انہاں نوں بیان اے یعنی واہ قرآن سبحان اللہ اگے اللہ تعالی نے فرمایا اجعلتم سقایت الحاج وعمارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ لا یستوون عند اللہ واللہ لا یہدی القوم الظالمین رب پروردگار سونے نے فرمایا اوے مشرکو اوے طواف کرنے والوں نو آب زمزم پیان والے مشرکو اوے مسجد حرام دی صفائی کرنے والے مشرکو اوے مسجد حرام دا انتظام سنبھالن والے مشرکو کیا تساں اپنے حاجیاں نو پانی پیانا اور مسجد نو آباد رکھنا اس عمل نو تساں کیا سمجھ دے ہو اے کام کر کے تساں برابر ہو گئے ہو اینا میرے نبی دے یاراں دے جنہاں دے دل دے اندر اللہ نال ایمان ہے جنہاں دے دل دے اندر آخرت نال ایمان ہے جڑے اپنی جاناں تے مالاں دے نال اللہ دے دین دے راہ وچ جہاد کردے کھڑے نے جاہلیت تے بغیرتی تے شرک دے اندھیریاں نو گم کردے پھردے نے اللہ دے نور نو عام کر رہے نے اللہ دی ہدایت دے واسطے او دا علم بلند کرن واسطے دن رات محنت کردے نے رب نے فرمایا کہ انہاں دے ایمان تے انہاں دے جہاد دے مقابلے دے اندر تساں اپنے اس عمل نو رکھ دے جے تے سمجھ دے سے اساں انہاں دے برابر ہو جاواں گے نا لا یستوون عند اللہ اللہ دے نزدیک ایک کم برابر نہیں ہو سکدے اللہ دے دربار وچ دوویں کم برابر نہیں ہو سکدے تے اللہ نے کدی حدوں ودن والیاں نو رب ہدایت بھی دیندا نہیں جے حدوں ودن والیاں نو رب ہدایت بھی نہیں دیندا غور فرماؤ اللہ رب العالمین جل مجدہ الکریم سونے نے اپنے پیارے حبیب دے
صحابہ دے اتے ہون والے اعتراض دا جواب خود قرآن دے اندر نازل فرمایا. مشرکاں دا اعتراض کی سی؟ یار مسجد حرام ساڈے کول، اللہ دے حاجیاں دی خدمت کریے اسی، میزبان بنیے اسی، تے تسی کی سمجھ دیو تواڈے کول کی ہے جیڑا ساڈے مقابلے وچ آن ڈے ہو؟ رب سونے نے دسیا اصل ایمان ہے تے خدا دی ہدایت ہے. او اے میرے نبی دے یاراں دے سینے وچ، جدوں انہاں دے سینے وچ تے اصل ایمان اور ہدایت دے مقابلے دے اندر تسی مسجد دی کمیٹی بن کے تے آوندے پھردے جے. تانوں پتہ نہیں میں اللہ تہاڈا اے سارا کچھ برباد کر دیاں گا تے اپنے یاراں نوں اس گھر وچ آباد کر دیاں گا. سبحان رب ذوالجلال. توجہ نال بولو سبحان اللہ. یہ میں قرآن دی گل پیا کرنا، قرآن چ باہر آپ جانا ہی نہیں. ہن ان مشرکاں دیاں اداواں سن کہ وہ مشرک جڑے نے انہاں دی جاہلیت کی سی جدی وجہ نال انہاں دا مسجد حرام دا قبضہ بھی رب نو قبول نہیں. ایڈی مقدس مسجد دی خدمت بھی قبول نہیں پئی ہوندی. او نبی پاک دا خاندان نے رب نو اے بھی قبول نہیں پیا ہوندا. تے رب آندا حبطت اعمالہم، انہاں دے عمل برباد ہو گئے نے. کی وجہ ہے؟ کی شے سی انہاں کول ایسی گندی جس وجہ نال او ردے گئے تے نبی دے یاراں نو اللہ نے انعام عطا فرما چھڈیا. سبحان اللہ. انہاں دے اندر پہلی شے سی شرک. کی سی؟ اللہ دے پیارے نبیاں نو سمجھ دے سن اے بھی خدا دے حصے دار تے شریک نے خدائی وچ، تے جویں اللہ دی عبادت کرنی ہے انہاں دی بھی اسا عبادت کرنی ہے. اے شرک دی لعنت سی، شرک دی لعنت. اے دے اندر مبتلا ہو کے انہاں نے کعبے دے اندر کتے انہاں پاکاں دے بت بنا کے تصویراں بنا کے رکھے ہوئے سن، انہاں دی پوجا کردے ہوندے سن. کوئی ابراہیم خلیل علیہ السلام دی تصویر ہے، کوئی عیسیٰ روح اللہ دا بت ہے، کوئی بی بی مریم پاک دا بت ہے، پوجا کردے ہوندے سن. اللہ تعالی دا حصے دار سمجھ دے ہوندے سن. اللہ تعالی نو انہاں دا اے شرک، انہاں دی اے شرک یا عادت اللہ تعالی نو قبول نہ ہوئی. کیوں؟ رب فرماندا ہے میں دنیا دا ہر گناہ معاف کر دیاں گا مگر میں شرک کدے معاف نہیں کراں گا. کی سی انہاں کول شرک؟ کی سی؟ اگے انہاں دیاں بیبیاں. اچھا دوسرا عقیدہ آخرت دے دن دا عقیدہ اے ہے اللہ تعالی دا قبضہ آخرت دے دن تے ہونا ہے. اس دن مالک نے حساب لینا ہے، ایک ایک پائی پائی عمل دی تولنی ہے. رب سونے نے پکا جنتی اپنا صرف نبیاں نو بنایا ہے. نبیاں تو بعد ہر کسے نے اپنے اپنے ایمان نال پیش ہونا ہے. اعمال تولے جان گے. اللہ تعالی متقیاں نو جنت عطا فرمائے گا. جڑے بدکار ہون گے کئیاں نو رب اپنی محض رحمت نال بخشے گا، کئیاں نو میرا پروردگار نبیاں دی سفارش نال بخشے گا، کئیاں نو ولیاں حافظاں عالماں دی سفارش نال بخشے گا. جڑے رہ جان گے او جہنم وچ اپنے گناہاں دی سزا لے کے اخیر مومن ایک دن جنت وچ آ جان گے. تے کافراں نو کدے بھی دوزخ تو نجات ملنی نہیں.
اے عقیدہ اسلام دا تے او مشرک پتہ کی سمجھ دے ہیں وہ آندے سن اساں ابراہیم علیہ السلام دی اولاد ہاں اسحاق علیہ السلام دی اولاد ہاں پیارے نبیاں دی پاک اولاد ہاں ایڈے عظیم خاندان دے اندر پیدا ہوئے ہاں اساں جڑے لوگ ہاں اسانو تے دوزخ نے چھیڑنا ہی نہیں اللہ تعالیٰ نے سانو دوزخ وچ پانا ہی نہیں اساں تے بخشے جنتی لوگ ہاں اساڈی بخشش ہوئی جانی ہے جو مرضی کروں پاویں شرک کروں اللہ فرماندا ہے میں چند دن دوزخ وچ رکھاں گا گناہگاراں نو انہاں نے شرک دی لعنت گل وچ پا لئی تے سمجھنا جے دوزخ وچ گئے وی تے چند دن جاواں گے اللہ فرماندا ہے مشرک تے ہمیشہ واسطے جائے گا او آندے سن نہیں اساں ہمیشہ واسطے جنت وچ رہنا ہے جے گئے بھی تے چند دن جاواں گے پہلوں تے جانا ہی نہیں کیونکہ اسی نبیاں پاکاں دی اولاد ہاں پیارے خلیل اللہ دی اولاد ہاں اللہ دے پیاریاں دی اولاد ہاں اسی پاک خون پاک خاندان وچ پیدا ہوئے اساں جناب بخشی سے ہوئے ہاں میرے نبی تشریف لے آئے میرے پاک نبی نے دسیا لا الہ الا اللہ شرک نہ کریا جے تے میرے نبی نے فرمایا اے میری بیٹی قیامت والے دن نیک اعمال کما کے آویں کتے اللہ دے دربار شرمسار نہ ہوویں اللہ دے دربار نیک اعمال کما کے آئیں رب دے دربار شرمسار نہ ہوئی اندازہ لگا انہاں دا عقیدہ کی سی نبی اللہ دے حصے دار نے انہاں دی بھی عبادت کرو کعبے شریف دے اندر انہاں دے باقاعدہ بت رکھے سے اس تو بعد عمل دے اندر انہاں دیاں بیبیاں بے پرد منہ دا پردہ تے بالکل وہ کردے ہی نہیں سن باقی جے او چنی لیندیاں سن نا تے ایتھوں پاندیاں سن ایتھوں تے انج پیچھے لپیٹ لیندیاں سن سینے انہاں دے ننگے ہوندے سن گلے انہاں دے کھلے ہوندے سن پیچھا تاں کر لیندیاں سن آندیاں سن اساں کام کاج کرنا ہوندا تے چنی اڑدی ہے کدی اج کل دے دور وچ وی انج دا لفظ تساں کسے قوم تو سنیا ہے وہ آندے سن ساڈے لیڑے جڑے نے نا یہ کام کاج وچ بڑی دقت پاندے نے لہذا اینو پیچھا چا سٹو تے جارا پلوان آ جائے میدان وچ آئے کھیت وچ بازار وچ تے کم کرے اے انہاں دیاں عورتاں دا حال سی جڑے اگاں نکلے ہوئے لوگ سن جڑے انہاں دے اعلیٰ ترقی یافتہ دے پڑھے لکھے سردار لوگ سن گریجویٹ ابو جہل ورگے انہاں واسطے تے مجرا شجرا رنڈی دا ناچ ننگی دا اے تے کوئی شے ہی نہیں سی ابو جہل پورا اپ ٹو ڈیٹ سی تے مسجد حرام دی کمیٹی دا صدر بھی خیر نال اے ہوئی سی گل سمجھ آئی اے جناب صدارتی عہدے تے فائز سی تے مجرا شجرا جنگے بدر وچ رنڈیاں نال لے کے آیا سی اچھا پھر تبلے ڈھول ساز اے تے انہاں دی روح دی خوراک سی اپنے نال جنہاں نو لے کے آئے سن نبی دے مقابلے وچ انہاں نو وجد دیوان واسطے انہاں نے ڈھول تے کنجریاں لیاندیاں سن نال مجرا کراندے سن تاکہ انہاں دے ہوش گم ہون تے اللہ دے نبی دے مقابلے چاون انہاں دا جذبہ اٹھے تے جذبہ کادے نال اٹھے ڈھولاں نال کادے نال ڈھولاں نال سازاں نال تبلیاں نال بینا نال واجیاں نال رنڈیاں نال ننگیاں نال اے یاد رکھیو میں پاکستانی سکولی قوم دی گل نہیں کر رہا ابو جہل دی گل کر رہا متے تسی سمجھو کہ 15ویں صدی دی گل ہون رہی ہے ایتھے تانوں متے لگے کسے سکول دے پروگرام دی گل ہون رہی ہے یا تانوں پتہ لگے کہ 6 ستمبر دے موقع دے اوتے پاکستانی فوج دی
چیف آف آرمی سٹاف دی زیر نگرانی شہداء دے دربار اسلامی پیش کرن دی گل ہون رہی ہے تے تاں تبلیغاں دا ذکر آیا ہے نا یہ تبلیغ ڈھولاں دا جڑا ذکر آیا ہے اے ابو جہل دا نبی دے خلاف محاذ آرائی دا آیا ہے جدو اللہ دے رسول دے مقابلے وچ محاذ آرائی کر رہے دنیا کائنات دا عظیم ترین کافر جنہوں میرا نبی فرمائے میری امت دا فرعون ابو جہل ہے وہ ڈھول لے کے آئے مجرے والیاں رنڈیاں لے کے آئے تبلے لے کے آئے سمجھ لے اج بھی جڑا اپنے کسے پروگرام فنکشن دے اندر ڈھول کنجریاں تبلیاں دی دھمال رکھدا ہوے سمجھ لینا وہ ابو جہلی نسل ہے محمد ہی نہیں ہو سکدا سبحان اللہ زندہ باد سبحان اللہ نام رہے گا سچی تیرا نام رہے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ غوثیہ آل نبی اولاد علی سچا قرآن سچا قرآن سچے سیدان توجہ نال بولو سبحان اللہ ہے وہ برادری سی نبی دی پر ممتاز کا دے نال ہوئی جدا کا دے نال ہوئی علیحدہ کا دے نال ہوئی شرک نال جاہلیت نال بے پردگی نال ڈھولا نال گانیاں نال کنجریاں نال اے سارا کچھ جمع کر کے نا تے الٹا آندے کی سن اسی نبیاں دی اولاد ہاں ساڈے کول مسجد حرام ہے ساڈے کول بیت اللہ ہے ساڈے کول آب زمزم ہے اسی حاجیاں دے میزبان ہاں تواڈے کول کی ہے اللہ تعالیٰ نے فرمایا اجعلتم سقایت الحاج وعمارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ لا یستوون عند اللہ اللہ نے فرمایا بھاویں تسی قریشی ہوو بھاویں تسی ہاشمی ہوو بھاویں تسی ابراہیم پیارے دی اولاد وچوں ہوو مگر یاد رکھنا بھاویں تسی کعبے دے مہماناں دے میزبان بنو بھاویں مسجد حرام دا انتظام سنبھالو اللہ دے گھر دا انتظام سنبھالو میں رب راضی نہیں کیونکہ تواڈے اندر ایمان نہیں تساں انہاں شیواں نال ایمان دے برابر کھلون جوگے نہیں جے معلوم ہویا او مومنا اللہ دا ایمان ہی سب تو وڈی دولت تے طاقت ہے مسجد دا انتظام بھی بعد دے اندر مسجد چاؤن والوں دی خدمت بھی بعد دے اندر مسجد دا احترام بھی بعد دے اندر مسجد دی صفائی بھی بعد دے اندر مسجد دا انتظام بھی بعد دے اندر مسجد شریف دی تعمیر بھی بعد دے اندر مسجد دی آبادی بھی بعد دے اندر ہر شے بعد وچ پہلا رب نے دسیا دلاں وچ ایمان تے ہونا چاہیے سبحان اللہ سبحان اللہ واہ قرآن واہ قرآن پہلا کی ہونا چاہیے اندازہ لگا رب فرماندا ہے حق کنہاں دا ہے جنہاں دے دل وچ ایمان ہے وہ آباد کرن تے اندازہ لگا نبی دے یاراں کول اس آیت دے اترن تو 6 سال بعد مسجد آئی ہے مکہ فتح ہویا ہے 8 ہجری وچ جنگ بدر ہوئی ہے 2 ہجری وچ 5-6 سال بعد انتظام پہ آندا ہے لیکن اللہ تعالی نے تاکہ نبی دے یاراں دے دل وچ خیال نہ آئے یار واقعی بڑے نیک لوگ نے
جی تو میں یار ایڈے ایڈے مسیت ایڈے ایڈے پگڑ تے ایڈے ایڈے مدرسے تے ایڈے ایڈے شیخ الحدیث تے جناب ایڈے ایڈے شیخ التفسیر تے ایڈے ایڈے جناب مولانا تے ایڈے ایڈے تے اللہ دے تے انہاں کول کی ساڈے حضرت صاحب کول بھاویں تہاڈیاں مسیتاں دا انتظام اس قوم دیاں دا کوئی نہیں سکولیاں دا لیکن اللہ دے نبی دا ایمان تے غیرت ضرور ہے ہاں جی اندازہ لگا انہاں مشرکاں کول جیڑی شے سی جیڑی شے سی میرے نبی نے فرمایا ان الدین بدا غریبا وسيعود غریبا فرمایا میرا دین آیا ہے میں لے کے آیا اوپر ہے جن نے ہی سنیا ویکھیا انہیں آخیا یار عجیب ہے پہلی باری سنے نواں ہی آ گیا ہے فلان ہے یہ کلا ہی ہے جدوں فرمایا وسيعود غریبا میری قوم پھر جاہلیت دے اندھیریاں وچ گم ہو جائے گی پھر وقت آئے گا اے مشرکان دی پیروکار مشرک تے نہیں مشرکان دی پیروکار بن جائے گی حذو النعل بالنعل جویں ایک جتی دا پیر دوسرے پیر دے بالکل ہو بہو برابر ہوندا رنگ بھی ایک قد بھی ایک ڈیزائن بھی ایک فرمایا ہون گے کلمہ پڑھن والے میرے امتی مگر ہون گے مشرکاں یہودیاں عیسائیاں دے برابر اپنے کرتوتاں وچ فرمایا پھر میرا دین آئے گا میں اپنا بندہ بھیجاں گا رب سونا بندہ اپنا بنائے گا میرا دین لے آئے گا وہ میرا وارث ہوئے گا میرا حق دین پیش کرے گا تے جیڑی قوم ہونی ہے نا وسيعود غریبا انہاں نوں اودوں بھی دین نواں ہی لگنا ہے دین جو اوہی ہے ریت ساری اوہی ہونی ہے اودوں بھی ویکھ مسجد دا انتظام ہے توحید کوئی نہیں اللہ تے یقین کوئی نہیں مسجد دا انتظام ہے غیرت مسجد دا انتظام تے ہے پردہ کوئی نہیں مسجد دا انتظام تے ہے مگر اللہ دے رسول دی اطاعت کوئی نہیں مسجد دا انتظام تے ہے مگر شریعت دی بجائے نسب دے اوتے مان پیا کردا ہے اج ویکھ 15ویں صدی وچ بیٹھے ہاں اج بھی مسجداں ہیں کہ نہیں اج بھی قوم وسدی ہے پئی ہے اللہ تعالی دے نبی دے یاراں نبی دے صحابہ دے سینے دے اندر جڑا نبی سونے دا ادب حضور نے وضو بھی کرنا تے منہ شریف نہ لگا پانی تھلے نہ جان دینا نبی والی غیرت فاروق اعظم اجے پردے دا حکم نازل نہیں ہویا تے عرض کردے نے یا رسول اللہ ایک پردے دا حکم ہونا چاہیے تہاڈیاں بیبییاں پاکاں وی گھر وچ ہوندیاں نے تے اساں اونے ہاں لوگ تے جناب چنگا نہیں لگدا تے اللہ نے پردے دا حکم نازل فرمایا پردے دا حکم رب نے نازل فرمایا بڑی تفصیل نال زمانے دے لحاظ نال رب نے گل کیتی رب سونے نے فرمایا کرنا فی بیوتکن گھر بہ جاؤ ولا یضربن بارجلہن اپنے پیر زور نال زمین تے نہ مارو ولیضربن بخمرہن علی جیوبہن اپنے سینیاں نو چنگی طرح اپنے دوپٹیاں نال ڈھانپ لیا جے کیونکہ اس ویلے سینہ نہیں سن لکاندے اس ویلے سینہ کھلے کھلے گلے ہوندے سن چھاتی دیاں زینتاں عورتاں باہر ظاہر کر دیاں سن رب نے واضح حکم فرمایا سینہ لکا کے رکھنا سینہ یہ ادو دیا بیبیاں واسطے آیا سی کوئی ساڈیاں بیبیاں واسطے تھوڑی نہ آیا ہاں جی ادو بیبیاں کھول دیا سن سینہ تے رب نے حکم نازل کر چھڈیا اج ویکھ اج دے زمانے انہاں کی کیتا نبیاں نو اللہ دا شریک بنایا تے انہاں دے بنائے بت انہاں دی کردے سن پوجا تو آپ ہی اندازہ لگا جدو فتح مکہ تو بعد پیارے نبی نے اندروں بت کڈے نے ابراہیم علیہ السلام دے بی بی مریم پاک دے حضرت عیسیٰ علیہ السلام دے تے اودوں جڑے اندر دے کوڑے ہون گے وہ آندے نہیں ہونے لے ویکھے آکھیا ہی نا ابراہیم دا دشمن ہے اسی ویکھے ہی انہاں دیاں تصویراں باہر پیا کڈ دے وہ جڑے ٹھیکیدار اپنے لو بنے سن
سونے نبی نے شرک مکایا، بے پردگی مکائی، ڈھول ڈھمکڑ مکائے۔ 1,40,000 صحابہ وچوں تینوں کوئی بھی فوجی بینڈ نہیں نظر آنا۔ میرے نبی دے صحابہ اللہ دے سپاہی سن، اللہ دے مجاہد سن۔ انگریزی فوجی بینڈ ہوندے نے، اللہ دے مجاہد بینڈ نہیں ہوندے، او دے کافراں دا بینڈ بجا دیندے نے۔ یہ تے انگریزی فوج ہے، جنوں مرضی آ کے جیڑا مرضی آ کے بجا لیندا ہے، دڑم دڑم جیڑا مرضی آئے انہاں نوں بجا لے، کیونکہ ہویا جو بینڈ فوجی بینڈ فوجی بینڈ۔ اے قوم دا تے دیسی ہے نا، انہاں دا پھر فوجی بینڈ ہے، انہاں دا پھر فوجی بینڈ ہے۔ صدقے جاواں تہاڈیاں سرحداں دی بھی اللہ ہی حفاظت کرے، کیونکہ تہاڈے تے فوجی بھی بینڈ نے۔ تے سرحداں ہیں کیڑیاں؟ سرحداں ہیں کیڑیاں؟ حداں ہیں کیڑیاں؟ بننے ہیں کیڑے؟ روحاں تے ساریاں پریوں اُراں آ گئیاں نے تے اُریوں پراں ٹر گئیاں نے، صرف وچ بن نہیں رہ گیا ہے۔ ایمان نال دس، جو کچھ اس ویلے مشرکاں دے کول ہے تینوں اس ویلے سکولی قوم میں نظر آندا ہے کہ نہیں؟ مشرک میں نہیں آندا، کیونکہ نبی سونے نے فرمایا مینوں ہن اپنی امت تو خطرہ نہیں شرک دا۔ مشرک نہیں میں آندا، مشرکاں دا پیروکار ضرور آکھاں گا، ہے کہ نہیں؟ چھٹی بھی مشرکاں والی، وردی بھی، تعلیم بھی، قانون بھی، بولی بھی، سود دا نظام بھی مشرکاں والا، بے پردگی بھی، ٹول بھی۔ میرے نبی نے تے فرمایا سی بعثنی رحمتا للعالمین وہدی للعالمین ان امرنی ربی ان امحق المعازف والمزامیر والاوثان التي تعبد فی الجاہلیہ۔ فرمایا اللہ تعالیٰ نے مینوں دوواں جہاناں واسطے ہدایت تے رحمت بنایا، مینوں حکم دیتا ہے حبیبا ساز واجے بھی توڑ دے تے بت بھی توڑ دے۔ اچھا بتاں دی پوجا تے نہیں، لیکن بتاں نو پوجن والے نال عشق ہے کہ نہیں ہے؟ اچھا اگے چل، ڈھول ڈھمکڑ توبہ توبہ کدی بجایا ہی نہیں، کدی ٹولایا ہی نہیں، دن بھی رات بھی اللہ دا قرآن ہی چل رہا ہے۔ قسم خدا دی مر جائے تو 40 دن قبر تے قرآن پڑھ دینا، مر جائے تے پھر تے جیوندے دے نیڑے توبہ مجال جے قرآن ہی آ جائے تے موئے نو جیوندے دے نیڑے قرآن نہیں آن دیندے، خوشی دے نیڑے قرآن نہیں آن دیندے۔ قرآن مویاں واسطے، قرآن اگ لگے گھر واسطے، قرآن سڑی دکان واسطے، قرآن اس دکان واسطے جتھے چوری ہو جائے یا گاہک نہ وڑے، تے جتھے گاہک وڑے پیسہ واہ ہوئے او دے واسطے قرآن ہوندا ہے یا کنجر دی LCD ہوندی ہے؟ ابا مر جائے، اما مر جائے، باجی مر جائے، بہن مر جائے یا بیماری پی جائے تے سورت یاسین پڑھو، قرآن پڑھو۔ تسی قسمیا گل ہے 5-7 مولوی پگاں رکھ کے ٹوپیاں پا کے کسی دا بوہا کھڑکان، تانوں شک بھی پی سکدا ہے کہ اس گھر بچہ جمیا ہونا یا ویاہ ہے؟ شک پی سکدا ہے نہیں؟ تانوں پک ہونا ہے پوسڑی دیاں دا کوئی مر گئے یا برسی ہے، ورنہ اے تے قرآن اے مویاں واسطے دے، جیوندیاں واسطے نہیں، نہ جین والےاں واسطے دے۔ جدن ہی قرآن والا تواڈے آس پاس کتے پر مارے سمجھ لینا محلے چ کو مر گئے۔ کیوں؟ جے زندہ ہوندا تے مجال اے دے اگے کوئی قرآن پڑھ چھڑدا؟ ایڈا بھی گیا گزریا بندہ نہیں سی کہ ہن او دے اگے کھلو کے قرآن پڑھ دیندا مولوی۔ ہاں موئے دا پوچھن گے کپڑے کنے پانے نے، میں کہا جناب سوٹ بوٹ لا دیو، پتہ لگے اگلیاں نوں بھی کہ پچھوں کتوں آیا ہے۔
اگلے تو جان دے تے پواؤ نا سوٹ ہوں جہدے تے مان کر کے سانو بکھاندے سو ہوں سڈے رسول نے اتنے آنا ہے تو جانا بوٹ پا کے سوٹ پا کے سانو اتنے چڑھا ہو اسی افسر 17واں گریڈ 20 گریڈ سڈے نیڑے نہ لیا دین نبی کا اتنے ہوں دین والا آن لگا انہیں بکھا لکھا اپنا گریڈ اصا کون اصا تو صرف انہوں کے بوئے کے نوکر ہاں آخر جی انہیں منہ کدھر نو کریے میں کہ سب تو پریشانی والی گل یہ ہوئی کیونکہ قبر نہ تو ٹی وی ہے نہ کوئی مجرے دا پروگرام ہے تے نہ ہی کوئی اتنے بازار ہے کہ بیبیاں ننگن گیا ان بچارے دا منہ کدھر نو کریے بہت مسئلہ ہے کہ قبر چ منہ کدھر نو کران گے ہے مسئلہ کہ نہیں میں تے بڑا پریشان ہوں یار اس مسئلے یہ بچارہ کدھر نو منہ کرے گا قبر یہ تے سڑ بال ہی جائے گا ہے ایمان نال دس یہ ساریاں صفتاں مشرکاں دیاں ہے نے کہ نہیں ہیں تے اتوں سارا سودا انہاں والا رکھ کے کدی ویاہ دے اوتے خوشی دے بہانے نال کدی اولاد واسطے تعلیم ٹکر دے بہانے نال تنخواہ دے بہانے نال کافر والا سارا مشرک والا اوہی انداز رویہ رکھ کے تے انہاں دے مقابلے وچ آکھن جنہاں دے کول غیرت والی وراثت محمد دے صحابہ والی ہووے جنہاں دیاں بیبیاں پردے دے اندر ہون جڑے آکھن بھکھے مر جاواں گے مگر ابو جہل دی نسل دی تعلیم اپنے بچیاں نو نہیں دے سکدے ابو جہل دی نسل دی زبان اپنی اولاد نو نہیں سکھا سکدے جڑے آکھن بھکھے مر جاواں گے مگر قرآن نو اپنے نو نہیں دیکھ سکدے کافر دی تعلیم دی تنظیم اپنے مدرسے وچ نہیں لیا سکدے کافر دے قانون دے حامی مددگار تنخواہ دار نہیں بنا سکدے ایسے غیرت منداں نو ایسے نبی دے وارثاں نو ایسے حضور دے غلاماں نو ایسے حضور دے جانشیناں نو آکھن کافر دے مکمل جانشین بنن تو بعد ساڈے کول مسیت ہے اساں مسیت دی کمیٹی ہاں ساڈے کول ویکھو اسی کتنا دین دا کام کرن دے ہاں تھاڈے مدرسے ویکھو تواڈے کول کی ہے او میں نا تو اے مسیت رکھ تیرے نانے کول تے حرم والی مسیت سی تو مسیت سنبھال اسی مصطفیٰ دا دین سنبھالنے ہاں اللہ فضل فرمائے گا مصطفیٰ دے یاراں تے جویں ہویا سی پھر اسلام آئے گا ویکھاں گے جدوں اللہ دا علم بلند ہویا ادوں پھر مسجد کدھر جاندی ہے انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ تو تے ہوئے جڑانا ہے لوکا مینو آن ڈرایا اللہ فرماندا ہے مسیتاں انہاں دے ہاتھ وچ مینوں پسند آن گیاں جڑے لم یخشا الا اللہ جڑے اللہ دا ڈر رکھن والے ہون گے کی رکھن والے ہون گے او بولو تے صحیح نا اچھا یہ کی کرے گا میلاد دی بتی دے پیسہ لائے گا میلاد دی چنڈی دے پیسہ لائے گا میلاد دے اندر دیگاں تے پیسہ لائے گا ساؤنڈ تے تمبو تے کنات تے ہر شے تے پیسہ لائے گا لنگر پکائے گا پیسہ لائے گا مسجد بنائے گا پتھر لائے گا سیلنگ کرائے گا اے سی لوائے گا موٹر چلائے گا 700 فٹ بور کرا دے گا مسجد دا انتظام بڑا سونا بنائے گا تھلے کارپیٹ قالین بچھا دے گا سب کچھ کرے گا مگر 1 روپیہ بھی مصطفیٰ کریم دے اسلام نو قوم وچ پھیلانا اسلام نو پھیلانا سے 1 روپیہ بھی نہیں خرچ کرے گا اور کفر دی مخالفت ہے ایک ٹیڈی پیسہ بھی نہیں لائے گا کدی لائے گا کتنے لائے گا جویں میلاد تے لاندا ہے اوویں بلے تے لائے گا جویں مسجد تے لاندا ہے
ایویں ہاکی تے لائے گا جویں مسیت تے لاندا ہے، اوویں فٹ بال تے لائے گا جویں مسیت تے لاندا ہے، اوویں پینٹاں تے لائے گا جویں مسیت تے میلاد دے اوتے لاندا ہے، اوویں بے پردگی دے اوتے لائے گا، اوویں جناب مجریاں تے لائے گا، فلماں کنجراں دے اوتے لائے گا، اوویں بے حیائی دیاں محفلاں دے اوتے لائے گا، اوویں ہر برائی دا مددگار بنے گا تے سمجھ لینا اے دے پیسے او جڑے مسیت دی خدمت کردا پھردا ہے اے مکے والیاں والی قریشیاں والی خدمت ہے، کوئی کم نہیں آنا، کم اونوں ہی آنا ہے وجاہد فی سبیل اللہ، جویں مسجد دی خدمت کردا ہے، جویں اللہ دے محبوب دے ذکر دی خدمت کردا ہے، جویں اللہ تعالی دے گھر چاون والے مہماناں دا میزبان بندا ہے، ایویں جناب صدقے جاواں جدوں اے اللہ دے دین دی بلندی دی خاطر، اللہ دے علم نو بلند کرن دی خاطر، برائی نو مکان دی خاطر، برائی نو قابو کرن دی خاطر، کافراں دی مخالفت دے اندر جدوں برابر خرچ کرے گا سمجھے گا اے بھی راہ ہے، ادھروں دی برائی نہیں ہونی چاہیے، مسلماناں وچ بے حیائی نہیں ہونی چاہیے، اے اوہی جڑا کردا ہوے گا اے ہی بندہ ہے جدی مسیت دی خدمت بھی میرا رب قبول فرما لیندا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، ایمان نال دس اے قرآن دا فیصلہ ہے کہ نہیں؟ واہ قرآن واہ قرآن، میں کولوں تے نہیں سنان ڈیا، میں بڑا کلک وچ رہندا سا یار، کدی کدی نا کیونکہ پچھوں بریلراں والے ماحول چوں آئے سن، اللہ نے ہدایت دیتی استاداں نے صدقے، سوچنا یار محلے والیاں مسیتاں بھی ساڈے کول نہیں، ساڈے کول ہے کی تے اے ویکھ کدی کدی شک پینا ایڈے نیک بندے مسجد دی صفائی کردا ہے، مولوی دی خدمت کردا ہے، 5 ویلے اذان پڑھواندا ہے، سارا کچھ کردا ہے، تے یار این تھوڑا تھوڑا نہ انج ہونا کہ نہیں او دا بھی کوئی حصہ ہے۔ پھر جدو قرآن پڑھیا نا پتہ لگا اے بھولیا ایویں شک نہ وچ نہ پے، اللہ دے دربار وچ خیر دا حصہ او دے واسطے ہی ہے جڑا کفر دا حامی نہیں، پاویں مسجد دا صدر ہوئے تے پاویں نہ ہوئے، پاویں اگلے مسیت وچ نہ وڑن دین، نبی سونے نو 3 سال انہاں نے شاہ بن ابی طالب دی گھاٹی وچ محصور کر چھڑیا سی، حقہ پانی بند کر چھڑیا سی انہاں مشرکاں نے، 3 سال پونے 3 سال میرا نبی علیحدہ رہے، شاہ بن ابی طالب دی گھاٹی دے اندر رہے، مولا علی دے باپ دی زمین دے اندر رہے، میرا سونا نبی رہے، مسجد حرام چوں باہر رہے، تبلیغ تے بڑی دور دی گل ہے، اوتھے کھلو کے رب دی نماز پڑھن دی بھی اجازت نہیں سی، پر ہے رب دا محبوب سی، ہائے ہائے او سمجھی اس ویلے بھی رب دا محبوب ہے، مسیت وچ پاویں داخلہ بند ہے مگر اللہ دا عرش تے اسے محبوب دے سینے وچ، تے رب سونے نے بشر اے نہیں، میں او دی گل نہیں کر رہا جیڑا صرف اور صرف اگے کفر دے نظام دا صرف مخالف ہو جائے تے اپنی زندگی دے اندر کوئی مصطفیٰ دے صحابہ والیاں صفتاں نہ ہون، میں او دا دفاع نہیں کرنا چاہ رہا، میں اس مسلمان دی گل کر رہا جدے مقابلے دے اندر واقعی ایسی صفات والے کمینے لوگ ہون تے اس مسلمان دے کول انہاں دے مقابلے وچ اللہ دی توحید دا یقین بھی پورا ہوئے، مصطفیٰ کریم دی اطاعت بھی پوری ہوئے، اللہ دے نبی دی جاہلیت دے خلاف جڑی دشمنی سی او دی وراثت بھی پوری ہوئے، اے دا عمل تلے مصطفیٰ دے صحابہ دی غیرت دے اوتے تے پورا اترے، ایسا مسلمان ہوئے تے سمجھ لینا او دی پھر دشمنی جیڑی ہے نا او اوویں ہی ہے جویں مصطفیٰ دے یاراں نال پہ کر دے سن، فرمایا دین وہی ہے نا تے ریت بھی وہی چلنی، جویں اوتھے مشکلاں سن اوویں ایتھے مشکلاں، جویں اوتھے رحمت سی اوویں ایتھے رحمت ہے، جویں اوتھے مشقت سی اوویں ایتھے مشقت ہے، جویں اوتھے تنہائی سی اوویں ایتھے تنہائی ہے، جویں اوتھے اللہ دا نور سی اوویں ایتھے اللہ دا نور ہوے گا، بشرطے کہ مومن پورا آوے، مومن پورا آئے، ٹھگی نہ لائے، ہاں جی ٹھگ باز نہ ہوئے، اندازہ لگا اج لوگ آندے اے یزیدی کی فرق پیندا ہے،
انہاں دے پیو دادے تے ساڈے نبی نو آندے ہونے نے اے ابراہیم دے باغی نے جدوں حضور نے بت کڈے نے نبی نے بت کڈیا تے اے آندے ہن لے اے ملت ابراہیمی دے دشمن نے اللہ نے فرمایا سونیا کہہ دے کل بل ملت ابراہیم حنیفا کہہ دیو اے ملت ابراہیمی ہوئی ہے جو ہون ڈیا ہے تساں ہی وچ رولے پائے سن اساں صفائی کرنا آیا اسی وچلا تہاڈا کوڑ صاف کرنا آیا اے تے سونے نبی نو ابراہیم دا باغی آندے سن تے جے تینوں مینوں حسین دا دشمن کہہ لین گے تے کی فرق پیندا بھائی کی فرق پئے گا حضور نے اتھوں بوتی کڈے سن نا تے اساں کربلا وچ جھوٹ کڈیا بس اساں کربلا وچوں صرف جھوٹ کڈیا کہ اے جھوٹ سی صرف کی کڈیا تے جڑا جھوٹ کڈن دے اوتے آ کے اے ہے ہی اے جو میرے کو تے سمجھ لینا اے اسے نسل دی اولاد ہے جیڑی نسل اپنی مرضی نال اپنے بزرگاں نو مننا چاہندی ہے میرے نبی دا اے راہ نہیں کہ جو تواڈے وچ وسوسہ ہے بزرگ اوویں ہوندے نے جویں تسی منو بزرگ اوویں ہوندے نے میرے نبی نے دسے بزرگ انہاں شاناں نال ہوندے نے جیڑیاں انہاں نو رب نے عطا فرمائیاں نے اپنے کولوں جھوٹ بنان دی لوڑ نہیں قسم خدا دی سانو امام علی مقام دی شان منن واسطے امام علی مقام دی شان منن واسطے آپ دی اہل بیت گھر والیاں بیبیاں پاکاں دی عزت رولن دی کوئی لوڑ نہیں کیوں کہ رب نے حسین دے صدقے انہاں نو بھی عزت عطا فرمائی ساڈے نزدیک حسین پاک دا مقام اینا بلند ہے جتھے سکولی پہنچ نہیں سکدا اے ابن یہودی پہنچ نہیں سکدا اے دی عقل ہی نہیں پہنچ سکدی اتنا اچا شان اس عظیم شان نو سمجھن واسطے بھی یہودی تو پہلا بیزار ہونا پینا ہاں جی تے انہاں سونیاں دی شان مرتبہ مقام عزت عظمت جانن واسطے پہچانن واسطے بیان کرنے واسطے سنان واسطے سانو کسے جھوٹ دی لوڑ نہیں اللہ نے سچیاں شاناں ہی دے چھڑیاں نے بڑیاں جھوٹ بنان دی لوڑ ہی نہیں جھوٹ دی تے اوتے تھاں ہی نہیں جھوٹ دی اوتے تھاں ہی نہیں تے سانو کی لوڑ ہے جھوٹ بناؤں یا جھوٹیاں گلاں تے لگوں اساں اونج ہی مننے امام حسین بڑی شان والے نے میں نے کہا پانی بند ہویا سی تسی آندے نہیں ہویا میں کہ یار ہویا سی یا نہیں سی ہویا جے تیری منو کہ پانی بند نہیں سی ہویا تے پھر کی خیال ہے جنہاں دے حکومت جنت دا آب کوثر آندا ہے کہ نہیں آندا تے جنہاں دے ہتھوں دنیا آب کوثر دے پیالے پیائے گی تینوں انج لگدا ہے کہ بی بی فاطمہ الزہرا دی او اولاد دنیا دے پانی واسطے پیاسی ہو گئی سی اے کیڑی شان ہے اے کیڑی شان ہے کہ نبی سونے دے ہونٹ مبارک چوسن والے دا پتر فرات دے پانی واسطے پیاسا ہو گیا تے ظالم نو آندا مہربانی کر ایک پیالہ دے ہی دے تے پیاسا بھی اج ہوئے 40 دن گھر چولہا نہیں سی چلدا ادو نہیں سی انہاں نوں بھوک لگی 40 دن مولا حسین دی والدہ دے گھر چولہا نہیں سی چلدا کئی دن کھانا نہیں سی ہوندا ادو تے نہیں کوئی ثابت کر سکدا ادو تے محلے دار سارے خدمتگار معتقدین مریدین سن اشارہ ہی کر دے کہ روٹیاں دیا لینا لگ جانیاں سے کوئی ثابت کر سکدا کہ حسن حسین یا انہاں دے گھر دا کوئی ٹبر کسے گوانڈی کو روٹی لین جاندا سی مہربانی کرو روٹی نہیں ٹکرا دے دیو کہ جڑے مدینے وچ کدے منگن نہیں ٹرے انہاں کوفے والے ظالمہ کتیاں کولوں منگنا سی جنہاں کولوں 40 دن بھوک برداشت کر کے
اندر بھوک نہیں آئی، اللہ نے ایسا رجایا سی وہ آج 3 دن پانی بند ہویا تے پیاسے ہو گئے نے تے ظالماں دے کے کرلے لین دے نے تہاڈی مہربانی دے دیو یار اس بچے نو تے دے دیو کمال یار کوئی ڈوب مرن دا مقام ہے شان ہے سونے حسن حسین بیمار ہو گئے مولا علی سرکار نے منت من لئی اللہ میرے شہزادیاں نو شفا دے دے میں 3 روزے رکھاں گا سیدہ پاک نے بھی منت من لئی گھر دی نوکرانی صاحبہ نے بھی منت من لئی صدقے جاواں روزہ تے رکھنا سی گھر وچ کھان نو کوئی شے نہیں پانی پیتا وے منت دا روزہ چ رکھیا ہے سارا دن یہودی دے باغ وچ کام کیتا ہے شام نو اجرت دیاں کھجوراں ملیاں نے لیا کے کھان لگے نے روزہ کھولن دا جدوں وقت ہویا ہے کھجوراں اگے رکھ کے بیٹھے نے دروازے تے سائل آ گیا اللہ دے نام تے کوئی شے دے دیو کھجوراں چکیاں نے صبح دے بھکھے نے روٹی نال بھی نہیں روزہ رکھیا سی پانی نال رکھیا سی کھجوراں چکیاں نے اللہ دے نام دے اوتے اللہ والے نو دے چھڑیاں نے پانی نال روزہ کھولیا صبح پانی نال ہی رکھیا ہے سارا دن پھر مزدوری کیتی ہے بی بی پاک گھر دے کام کیتے اولاد سنبھالی بیمار بچیاں دی اپنا خدمت کیتی مولا علی شام نو پھر کھجوراں لے آئے جدو این افطاری دا وقت ہویا ہے پھر سائل آ گیا ہے کھجوراں چوک کے پھر اللہ دا نام تے جنہیں منگیا انہوں دے چھڑیاں نے پھر پانی نال روزہ کھولیا 3 دن انج ہوئے مدینے دے اندر رہندے نے ہستی اوئے کسے اور دی کی گل کرنی ہے جنہوں نبی فرمائے علی پریشان نہ ہوئی تو میرا بھرا ہے حضور رشتے میں سسر بھی لگ دے نے کوئی مائی دلال ثابت کرے کہ علی نے کسی نو آکھیا ہے مہربانی یار 3 دن ہو گئے نے کوئی شے نہیں کھادی میں اپنی کھجوراں بھی فقیر نو دے چھڑیاں نے مہربانی کوئی شے دے دے ایمان نال دس اوتھے سارے بیلی رہندے سن کہ نہیں کیوں نہیں تلی کیتی دسیا اے اللہ دیا بندیا رب نے ساری روح ایڈی طاقتور بنائی ہے دل ایڈا رجایا ہے سانو دنیا دی روٹی ہوئے نہ ہوئے فرق پیندا ہی نہیں اسی محبوب دی بارگاہ وچ رہنے ہاں حضور تو فیض لین واسطے کھانے ہاں کھائیے تے پہاڑ پائے تے زمین تے رہیے تے امت واسطے نبی دے وراثت دے وارث بن جائیے ورنہ سانو کی لوڑ ہے کھان دی اساں تے ہواواں وچ پے اڈیے فرشتیاں وانگو ہواواں وچ پے اڈیے کہ جنہاں نے مدینے دے ماحول سونے نبی دے کول رہ کے نبی کولوں دنیاوی کھانے دی طلب نہیں فرمائی کی خیال ہے انہاں نو کربلا وچ بھوک لگ گئی سی تے ظالماں فاسقاں فاجراں نو آندے سن تہاڈی مہربانی ہے پانی تے دے دیو لاکھ دی لعنت انہاں نے خاندان اہل بیت نو سمجھیا کی انہاں نے کی سمجھیا ہے قسم خدا دی اہل بیت تے بڑی دور دی گل نے بڑی اونچی شان ہے استاد چشتی صاحب دے مدرسے نا ایک میڈم آئی لیلا لے کے میڈم آئی لیلا لے کے جٹاں دا پتر ہے صرف مصطفیٰ دی نگاہ ہوئی ہے لیلا لے کے میڈم آئی انہیں کپڑے پائے سن سوڑے سوڑے جویں لاہور پاندے نے لیڑا سر تے کوئی نہیں سی انہیں آ کے گڈی دی ڈکی کھولی انہیں آخیا چشتی صاحب منڈیا نو آکھو جی لیلا کڈ لین گڈی سے استاد نے فرمایا کد ہے آندی ہے صدقے دا ہے آپ نے فرمایا ایتھے صدقے دی اینی لوڑ نہیں جنی تینوں لوڑ ہے تیرے کول کپڑے پورے کوئی نہیں تے اللہ دا فرض تو پورا کریں اپنا ستر لکائیں اپنا جسم لکائیں تے تو مہربانی کر لیلا لے جا منڈی وچ ویچ کے جو پیسے لبن کپڑے لے کے پہلا اپنا تن ٹکی پھر جو کوئی بچے وہ صدقہ بھی کر لیں تے علی دے پتراں دی کی گل کر رہے تھے ہوئے اے خود استاد چشتی صاحب نے مینوں نہیں سنائی مینوں گل سنائی ہے
ایک ڈبل شاہ نے سبحان اللہ ایک موٹے ڈرام نے مینوں گل سنائی ہے ممبر رسول تے بیٹھا کلمہ نصیب نہ آئے جھوٹ بولاں تے مینوں آندا ویکھو لکڑیاں کنیاں نے باہر بالن کنا ایک پیا میں باہر ویکھ کے آیا میں کہ حضور ادو حضور جو سی میں کہ حضور 20-25 دن دا بالن رہ گیا صرف جدو اینی گل میں کیتی تے میں کہا جی فلانے فلانا درویش آندا سی کہ درخت نے تے میری پہلی چوں وڈ لو تو انہوں پھر پیغام بھیجیے آندا نہیں اسی استاد چشتی صاحب نال رہے ہاں اللہ تعالی دین والا ہے اسی کسی نو نہیں آکھنا میں استاداں دے مدرسے وچ انتظام سنبھالدا سا کھانا راشن دا صبح راشن پکایا تے شام جوگا ایک دن نہیں سی میں استاد چشتی صاحب نو جا کے آکھیا میں کہا استاد جی راشن مک گیا ہے استاداں فرمایا شاہ جی ساڈا کام ہے پڑھنا پڑھانا راشن دینا رب دا کام ہے استاداں نو پرواہ نہ ہوئی ماسا پریشانی نہ ہوئی استاد اونجی سبق پڑھاندے رہے 11 بجے تے کوئی بندہ ہنڈائی شاہ زور ڈالے دے اوتے بھر کے راشن لے کے آیا دالاں بھی لے آیا گھیو بھی لے آیا کھنڈ بھی لے آیا سب کچھ لے آیا استاداں فرمایا شاہ جی ویکھیا جے اللہ نے راشن گھل چھڑیا ہے کیا بات ہے اوے اللہ دے بندیا حسین پاک دا ادنا جہا غلام ہوئے تے او کسے کولوں نہ منگے آکھیا پہ اللہ کل چھڑے گا تے پھر مولا حسین دے بارے انج دیاں گلاں کرنیاں بھائی جے اس ویلے دے ابراہیمی نبی دے مقابلے وچ آ سکدے نے نا تے اج دے آپ نو حسینی کہن والے بھی دین دے خادماں دے مقابلے وچ آ سکدے نے انہاں نو حق ہے کیونکہ انہاں کول سرداری ہے انہاں دا فیصلہ ہے انہاں کول مال ہے اے گریجویٹ نے اے وقت دے سکندر نے اے آ سکدے نے مقابلے وچ مگر انہاں دی سکندری انہاں دی مالداری انہاں دا عہدہ انہاں نو کچھ نہیں دے سکدا اگر خیر لبنی ہے تے محمد عربی دے ایمان وچ لبنی ہے سانو مسجد مبارک سانو مصطفیٰ دا دین مبارک بولتے صحیح نہ ہوئے سانو پی ٹی شو مبارک سانو ساڈیاں بیبیاں نو پردہ مبارک سانو پردہ مبارک سانو سلیمان مریا صاحب آندے نے تانوں پی ٹی شو آخو آخو مبارک ہوئے مبارک ہوئے انہاں نو اسی جاہلیت دی رسم تے چل سکدے اللہ تعالی جے ایمان دتی رکھیا مومن رہے قائم رہے اس دولت نو سینے میں سنبھالن دے اتے اسی کامیاب ہو گئے تے پھر انشاءاللہ العزیز رب سونا خدائی تے حکومت بھی دے گا اپنے گھراں دی خدمت بھی دے گا دعا کرو پروردگار عالم جل مجدہ الکریم صدقہ اپنے پیارے محبوب دا قبول فرمائے ساڈا سننا سنانا اور بھائی صاحب دا ساؤنڈ چلانا اور مولا کائنات تہاڈا نہیں جی ایتھے ہور شے بیٹھی ہے ادھر علی اور اللہ تعالی سانو اپنے محبوب دا صدقہ دین حق دے اتے قائم دائم فرمائے دین حق دا پابند بنائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. ہاں جی اگر کسی بندے نو میری تقریر دے اتے کوئی تنقید ہوئے کوئی اعتراض ہوئے تو وہ کر سکتا ہے کوئی گل یا سمجھ نہ آئی ہوئے تو وہ میرے کو سمجھ سکتا ہے. سبحان اللہ.